سلام اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الله
سے منہ کر کے حقل مار کے فرمائے یا قاہر اللدود. مظہر العجائب بھر دیکھ رہا یا مرتضی علی یا علی ادرکنی نبیاں دے نبی سڈا خیبر چوں پیر علی سنا مدینے پچھلے بابا ای شیر تے مجلس جنت بن ویسی پیر علی مدینے پھراؤ دیا سنی علی ٹردے رہوار کھول آئے گھوڑے کھول آئے ان پتہ نہیں کیڑا بندہ توجہ کر دی علی فرمائے گھوڑا گھوڑا جو عمل دے جیوی جوڑا علی فرمائے گھوڑا گھوڑا دے جیوی جیوی علی فرمائے گھوڑا توں جاؤن دے میں علی پوری زندگی تیرے نال سختی نہیں کی دی ترائے کم علی تیرے نال نہیں کی دے لگاؤں دی چھک پھیر دی اڈی چابک علی تک نہیں مانا آج میں کو مدد واسطے ہوا کھڑا سنے نائی جینی مدد واسطے میں دنیا تے آیا بول چڑا یار علی فرمائے یا علی تاک نارے مروا نہیں نارا انہوں لگے تو یا علی آکھ بچے علی فرمائے جڑے ترائے کم علی اللہم صلی اللہ علیہ محمد اے تا درود پاک دے میں بیندی جاتے لگ گے چاہاں تھا بندے آتے چلیں دی جاتے علی فرمائے سوڑ دے فرمائے توجہ ہے بابا اے مولا امام حسین نے صدقے اللہ لمبی زندگی کرے بھائی محمد اصغر ساڈا اکھی دا نور ہے پاک بی بی دے صدقے لمبی زندگی ہو اللہ تو آمین آکھن دی توفیق دے علی فرمائے گھوڑا گھوڑا دا جیوی جوڑا علی فرمائے چاچا جی ترائے کم نہیں کیتے اج علی تریہ کرے سی میں سر ہلا چھوڑے لالا میں خوش تھی بنیا ملتان کالا تے پرسو مجلے سے ہی پیر شماری اللہ پڑھتا کہ بڑی گال کی دی میں سارے راہ مولا گوائے اون دی گال دے گور کر کر چاچے بگو اون کہے سواب گن گن دے بانی پیسے گھر گھر گن گن دے گھر را لے زاکر کو بچ دیے خالی واہ واہ سارے حصے دیے واہ واہ وے تھاری پڑھ دی سردار نصرت عباس خان یاد بجنے جو ٹھیک آدھا کھڑے لالا میری وہ سارے حصے واہ واہ وہ تو کرو چاہ علی فرمائے جرے ترہ کام نہیں کی لگا ہم دی چھک دے سا پیر دی اڈی مرے سا چاہ بھاکی مرے سا ایک گال دا جواب جو قصید دا شیر جانے پیر علی دی سواری دا گھوڑا جانے تے تسا جانو پچھلے بھائی جرا مرشد علی اتنے گل کیتی ہیں علی فرمائے لگاؤں دی چھکنے سا پیر دی اڈی مرے سا چاہ بھاکی مرے سا کہیں ایرے غیرے کہیں نتھو خیرے دی سواری دا گھوڑا تو نہیں پیر علی دی سواری دا گھوڑا جرا مرشد اتنی گلہ کیتی ہیں علی دی سواری دا گھوڑا دیکھ کیا دا کھڑا ہے کانا تکلیف دا مالا زنا چاہ بک اٹھے ہاتھ بولا
ناراض ہون لگا اجازت دیو ہاں ہنڈے چابا میں کو کئی کھڑا سردار نصرت عباس خان جی میں جے بیٹھ کے نا کار وچ میرے سو دی ڈرائیور میری گچی گھوٹ دے دے او تا میں کون چھوڑے سی غلط آ گیا گھوڑا دے مولا تھکے بہو بیٹھے میں تھوڑے دیر ہل لا وے گھوڑا اباسی والا صدقے تھی وائی ہاں بڑے ٹائم تو باسی دتی وی گھوڑا دے مولا میں کبڑی جن لگ گئے ہو اجازت تے دیو تھوڑا امر ہوئے تو میں ہوا کو ہوا کر چھوڑا بولا میرے پچھلے پیر اور آن دیکھ تو انتے دے دیں بندے تے گرے دیں اچھا تو گھوڑا دے کرو تکلیف نہ مالا ذرا چا بچی اٹھا من دی میری رفتار تا دیکھو ذرا خیر برچ جا من دی میری رفتار تا دیکھو ذرا خیر برچ جا من دی اگر تیزی تے آجا کوئی پتری کو بھرائی
کا بیٹا کیا کہ تھوڑے لگ دے ستے پیر بی بی ادے سجاد اینا کو دفن کہنی کیتا بسم اللہ اینا کو دفن غریبا کو جو دفن کہنے کیتا وجڑ میں کو سردار صاحب علی دیدی فرمائے بسم اللہ علی دیدی فرمائے سجاد جڑ میں کو شام گھدی وینن انا پاک زیادہ نہیں ویراوا موئیت پترا موئیت اتنی منت لاؤ میرے اٹھ بلا بی بی ادی اللہ دیا ون کڑے دیا دکھا پر جبریل دا سوار پترا نال ستا کیویں پے صبح دی مجلس شروع ہے حدیث کے ساتھ دی ویلے دی میں لیٹ کے سننا کیونکہ بھائی تھا نال پیار ہے تے اون دور بڑا ہے اے سویر تو گھن کے کانشم امام حسین جان دے بھائی اسگر آخری بندے تک جتنے بیٹھے وے اے ملنگ تو گھن کے آخری تک ہر بندے دے پیراں دے پٹ گئے این لفظ دے ہائے کرائے بھائیں بے شک نہ روائے امام فرمائے میرے پردادار رونگن کمینیا دن کہہ دی سا کول ٹائم کوئی نہیں اڑ دی کر دے در پیا دے جدے پھرا مری ویل او کوئی ٹائم دے بہتا جو دی جڑا کل ہو کا گٹھے یا میرا پھرا ٹائم کوئی نہیں بی بی کو جلال ہے علی دی دھی فرمائے ایسا کو تھوڑے کہہ دی ہیں جہنے کولوں بابا کانی صاحب جتا نوکری دا جا کو بی بی تھا کو سلہ دیتا ہے نا ای شاہ مالی ملکہ سینڈا کہے ایسا کو تھوڑے کہہ دی ہیں بی بی آدھے نہاندی لہندیا لہندیا کے کھڑے اڑتو علی دی دھی لہ بھائی میری جرات نہیں وے میں داڑی موچ نہیں لتی تھوڑے علاقے پڑھا لگا انہوں سے بڑھڑے تھی گئے چٹی داڑی سر دیوال مچھت سر تے کیس مولا گوائے لہ پئی کئی دن اینج لتی جی میں عباس مولا لیکن محمد علی خان میرے بابے دی داکری فرق ہے اس وجہ تو دلان تے نقشے میرے بابے ہونی پڑھ دے ہوں دین ابو تراب دی دھی ای کربلا دی تراب مٹی علی دی دھی کو آوکھا لاندہ ڈٹا زمین بلند ہونا شروع ہوئی ایڈی بلند ہوئی اڑ دے گاندے برابر ہوئی بی بی رو دے تھا نالہ بھائی زمین اٹھی دوتی علا ویرون زمین اٹھی بی بی لہ پئی بی بی علاوچہ بی بی لہ پئی زمین بلند ہوئی علی دی دھی دے احترام ریاض ویرا زمین اٹھی بلند ہوئی کھڑے اوڑ تو لہ پئی وقت کے کریا وقت کے کریا نکا چند چھوٹے بچے زاکر مانا گواہ پہلے پتہ نہیں لگ دا ہون پڑھ پڑھ اگا پتہ لگ دا ہے زاکر دا کام چیہاں وٹوں نہیں ہوں دا جھنکانے وہ نہیں ہوں دا زاکر دا کام ہوں دے چاچا امیر غریب بڑھڑے جوان سارے ہندے پیران تے ہاتھ رکھے
بندہ اپنی گل سمجھا لوے ایو کچھ ہوندی ہے ذاکر لہ پئی کے کریا خان صاحب اٹھی پویا بھرا کو لگیا ہویا لگی نہیں علما اولاد دربل گرامی لکھ دن میرا بابا ایویں پڑھدا ہوندا اے اللہ جانے کیڑی مجبوری بھرا دیا نیا تئی بی بی نو دفعہ زمین تے بیٹھی ستواں قدم جائے بھرا دا سجا ہاتھ نظر آئے ہاتھ وہ آئی دیندی انگلیاں چار آدھی مدینے والا حسین تو اے صاحب ہونی نا چاہنے چاہتا لفظ ہوئے کان صاحب ہونی نا چاہنا چاہتا
جڑا ذاکر کہن دی محنت دا لفظ نا اگر نہ ہوندا نہیں چاہندا نا ایویں سمجھ او ہوندا حق رکھدا ہے مجلس بخیل سجو ملائی نکا وی ہن ہاتھ ودھے سامنے بھرا دلا شادی کھڑی بول میرا بھرا توں اے شبیر نہیں بولے کھب ولیا دی بول حسین نہیں بولے احمد بھائی بھٹی مرحوم پڑھ دے ہوندے بھرا دا گل چم کے دی نہیں بولیندا جاگیر دا مانی میں دیکھ میں دے ہاتھ رُٹھ گئے کوشش بھائی کرنا جو ایک دا ولا روپ ہو بھائی کھائیں دا اضافہ ہن پننا بسم اللہ تسیں پنو جنا گلا کی دس آکس جاگیر دا مانی ای وجہ کول نہ لیندا اپنے پتر دی جاگیر ستا پے بابا میرا پڑھدا ہوندے بھرا دے دیکھ کے دکھڑے نہیں جو بلیندا میں کوئی سال ٹکڑا ہی کھڑی امیر بندہ یار جڑا ہائے نہیں کہندا بول حسین توں اے جڑا گلا کیتا سن جوانی میں اون لے حسین کروٹ بدلی رگا چھوا دی اے بھین میرا بہو نقصان ہوئے میں لٹا گیا میری لاش تے گھوڑے بھجن اما اے بابا اے نانا اے اے لو سینے تے ہائے ضرور کرے رگا چھوا دی اے بھین تے کہہ دی ہتھاں دی قسم اے جڑئی اے میں کول تیرا پوچھ دے سردار پڑھنے میں اپنے پیار محبت دی وجہ کول پوری محبت نال سردار چا مولا غازی جان دے اے علم تے ہاتھی جتنا پڑھ سکدا اتنا محبت اگد بول بسم اللہ کیا کس بھائی ریاض میرا بھرا تو اے آواز ائی حسین نہیں بولندا جاگیر شبیر فرمائے پوری رات اماریاں لتھیاں سیدھا تھی با میں تے لفظ سن جا بی بی عالیہ سین دا واسطہ اے کھڑے ہوئے جا بیٹھے ہوئے این لفظ تے ہائے دس صدقہ امام زمانہ شالہ تھوڑے تراضی ہوئے جڑا مولا فرمائے جڑا ہے تدا پوچھس سجنن دے گلے سن سن رسفیاں کیا کہ مولا بولو سر نہ ہلاو جڑا بندہ سر ہلاندے وہ حاضر نہیں ہوندا مولا فرمائے گلے سن سن رسفیاں رسفیاں پہلے کھڑیے ہی وقت پھرا دی لاش تے رُدے ہتھ لال جھڑ پئی میرا او دا گل چم کے دیا حسین جڑیاں بھیڑا لُٹیاں ونجن اونا نال پھرا تے رُستے آدیا تو ٹرائے میں لُٹی گئی کیا بات ہے بھائی انشاءاللہ تارے بچنے جیون بھائی میرا آنکھو ملی ایک مصرا نوہ دا پڑھو ماتم کریں دے اکبر کول آئی ہاتھ بدھے ہوئے سامنے پتر دی لاش بی بی رونی ہے پتر دے لیکا دی کھڑی ہے میں دا پتر اکبر
میں کچھ مرتبہ